جس بندے دا صحابہ نال پیار نہیں سانو اودے نال کوئی سروکار نہیں۔ اچھا تو سبحان اللہ۔ حضرت رحمانی صاحب، حضرت قادری صاحب، حضرت عابد صاحب تشریف فرما، اکابرین تشریف فرما۔ جس بندے دا صحابہ نال پیار نہیں سانو اودے نال کوئی سروکار نہیں، سانو اودے نال کوئی سروکار نہیں۔ تن من دھن سب آقت لٹا گئے، دنیا وچ اچا رتبہ پا گئے۔ تن من دھن سب آقت لٹا گئے، دنیا وچ اچا رتبہ پا گئے، رتبہ پا گئے۔ جیڑا جنا چاہوں یاراں تے نثار نہیں سانو اودے نال کوئی سروکار نہیں، سانو اودے نال کوئی سروکار نہیں۔ جس بندے دا صحابہ نال پیار نہیں سانو اودے نال کوئی سروکار نہیں، سانو اودے نال کوئی سروکار۔ اور آقا دے صحابہ دی میں دساں کی شان ہے، انہاں دا وکیل ہویا رب دا قرآن ہے۔ چکو سبحان اللہ۔ آقا دے صحابہ دی میں دساں کی شان ہے، انہاں دا وکیل ہویا رب دا قرآن ہے، رب دا قرآن ہے۔ جنوں رب دے قرآن تے اعتبار نہیں سانو اودے نال کوئی سروکار نہیں، سانو اودے نال کوئی سروکار نہیں۔ جس بندے دا صحابہ نال پیار نہیں سانو اودے نال کوئی سروکار نہیں۔ توجہ، سونا صدیق سونا عمر جگار ہے، سونا عثمان سونا حیدر قرار ہے۔ سونا صدیق سونا عمر جگار ہے، سونا عثمان سونا حیدر قرار ہے، حیدر قرار ہے۔ جس بندے جس دل وچ وسدے اے چار نہیں سانو اودے نال کوئی سروکار نہیں، سانو اودے نال کوئی سروکار نہیں۔ جس دل وچ وسدے اے چار نہیں سانو اودے نال کوئی سروکار نہیں، سانو اودے نال کوئی سروکار۔ اور کیونکہ آج شی محرم الحرام سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ شان میں کچھ